بچے گراؤنڈ۔ میں اوہی گل کر رہیا کہ ایہہ جدے کیہا تہاڈے کول بچے، میں ایڈے کسے وی کلب چ نہ کوئی استاد اے اینے کو بچے لے کے جاندا یا کوئی تیار کردا ای اے کسے نوں۔ دیکھو بھا جی، اک تے ایہناں دا فائدہ جا کے سانوں پتا نئیں 10-15 سالاں نوں، پتا نئیں کسے نے کھیڈنی وی کہ نئیں۔ بالکل، بالکل۔ سر کھپائی بہتی زیادہ وا۔ ایداں ای۔ لیکن گل ایہہ آ وی بنی بنائی چیز تے سارے خرید لیندے۔ ایداں ای اے، بالکل۔ سواد ایہہ آ وی تسیں بناؤ۔ کل ماشاءاللہ اللہ پاک ایہناں نوں صحت تندرستی دیوے اور عزتاں دیوے ایہناں نوں۔ ایہناں چ کئی سٹار نکلنے، جدوں ایہہ سٹار بن گئے، فیر ایہناں تے کئیاں نے ہتھ رکھنا۔ ایداں ای آ۔ صحیح اے نا؟ تہاڈی گل۔ فیر کئیاں نے موٹر سائیکل دینے آ، فیر کئیاں نے کاراں دینیاں، کچھ وی ساڈے ول آ جا۔ لیکن ہن ایہناں نوں شاید نئیں کوئی پچھدا۔ نئیں پچھدا بھا جی، پچھنا وی نئیں۔ تسیں یقین کرو وی ایہہ بناؤنا جیہڑا نا، ایہہ مین کم آ۔ صحیح۔ ایتھوں لے کے بچے نوں تیار کرنا۔ اگر میں ایس چیز the credit دینا چاہواں گا پاکستان دے دو وڈیاں کوچاں نوں، صحیح۔ جنہاں چ اک بھائی میرے استاد محترم استاد غلام عباس بٹ صاحب، صحیح۔ دوسرا بھائی شہباز بدیشہ۔ ایہہ اوہ بندے آ جنہاں نے پنیری نوں تیار کیتا۔ اج ایہناں توں بھاویں جتھے مرضی چل جان، بالکل، بالکل۔ لیکن مین کریڈٹ ایہناں دو بندیاں نوں جاندا۔ مطلب خود اپنے پلیئر تیار اے۔ کئی تے میرے ورگے کوچ آ نا جیہڑے وی بس آپ جداں دی کھیلی کھیلی اے، لیکن ہن دوسریاں دے جیہڑے شاگرد جنہاں نے محنتاں کیتیاں وا، اوہناں نوں کھوہ کے ناں اپنا چلن ڈیا جی، ایہہ ساڈے شاگرد نیں۔ اس طرح بھا جی، ہن ہر بندے دا دل کردا وی یار میرے کول وی گڈی ہووے، میرے کول وی 125 ہووے۔ ایداں ای، ایداں ای بھا جی۔ جدوں بندہ تیار ہو گیا تاں بھائی کسے نوں وی لے سکدا۔ گل ایہہ آ وی بوٹا پہلوں پانی لاؤنا چھوٹے جیہے نوں، ہاں جی۔ اوہنوں تیار کرنا۔ تیار جیہنے کیتا۔ شاگرد نوں نئیں پتا ہوندا میرا استاد کیہدے ترلے کرن ڈیا۔ ایداں ای آ۔ وی یار میرے پت نوں میچ کھڈاؤ۔ بالکل۔ اوہ کیہدے ترلے کرن ڈیا، میرے پت نوں نوکری تے لوا دیو۔ ایداں ای۔ شاگرد گھراں چ ستے ہوندے، اوہناں نوں پتا ای نئیں۔ ایداں ای اے، بالکل۔ ٹھیک اے۔ ہن ایہناں نوں کی پتا وی ایتھے خوراک کتھوں آؤن ڈئی اے۔ ایہناں نوں کی پتا ایہدا استاد کسے نوں کہندا ہووے۔ بالکل۔ کسے دے ترلے کردے ہون، ایہناں نوں کی پتا بھا جی اس گل دا۔